کرو گل ہن، ہن تہاڈے کول گل نئیں ہون ڈئی۔ کرو کداں ایہہ؟ اوئے اپنے اپنے علاقے چ سارے ای بھونکدے جے، ہن بھونکو۔ آ بھونکو بئی، توں وی بھونک، توں وی بھونک۔ اسیں تے میاں بھونک لاں گے تے توں ٹونکنا اے۔ نئیں، بھونکدا نئیں، پچھے تک وڈھے گا تہانوں۔ لو جی، گل ایہہ وے کہ میں اک وقت دے وچ ویگن چلا رہیا ساں تے میرے پچھے اک کنڈکٹر سی، بڑیاں جگتاں کردا سی۔ اچھا۔ اوہ میں اوہنوں دو تن واری کہیا کہ نہ کر، نہ کر، نئیں مڑیا۔ میں ڈیرے تے لے گیا اوہنوں۔ اوتھے میرے سارے قصور دے وی، لاہور دے وی، سارے دوست سن۔ اوہناں نوں میں جا کے کہیا، میں کہیا، یار، میں تے شاہ واں، ایہہ جگتاں بڑیاں کردا اے۔ ہاں۔ تے ایہنوں ذرا چپ کراؤ۔ اوہ سارے اوہدے آلے دوالے بہہ گئے۔ اوہناں نے کہنا، "اوئے توں شاہ ہوراں نوں جگتاں سناؤنا، ساڈے نال کر گل۔" اوہنے جیہڑی گل کہی اے جناب، تہانوں میں اوہ سنان لگا واں۔ اوہ سارے بندے اوہدے آلے دوالے بیٹھے نیں۔ جی۔ تے اوہ جگتاں کرن ڈئے نیں کہ ہن گل کر اوئے، ہن گل کر اوئے۔ اوہ چپ بیٹھا اے۔ اوہنے کہیا، "جناب، میں کی گل کرنی اے؟" اوہنے کہیا بئی توں ایہناں نوں، شاہ ہوراں نوں بڑیاں جگتاں سناؤنا اے، سانوں وی سنا۔ سانوں وی سنا، اسیں وی آئے۔ اوہنے کہیا، "جناب، جیہڑا کتا ہوندا نا، اوہ اپنے علاقے چ بڑی زور دی بھونکدا اے، بہو، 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 بہو۔" اس توں زیادہ سپیڈ نئیں گی تہاڈی۔ ہاں جی۔ اگے کر کے ویکھ۔ تے کہندا جدوں بہتے کتیاں چ پھس جائے، چاروں پاسے اوہنوں کتے پے جان، تے فیر چوں چوں ای کر سکدا اے۔ میں ایتھے کی جگت کرنی، میں تے چوں چوں ای کر سکنا۔ گھٹ تیری۔ تے گل مک گئی اے کہ اس توں اگے وی اے کتے؟ لو جی۔ ہسنا کتھے کر کے؟ لو جناب۔ ایہہ جتھے اوہ چوں چوں نئیں کیتی۔ ایہہ چوں چوں تسیں کرنی اے نا۔ اچھا، اچھا۔ ایہہ تسیں چوں چوں کر کے ای ہسنا۔ سمارٹ کتے تسیں بنے؟ نئیں جی، میں تے اوہ کتا واں۔ اچھا، اچھا جی۔ کہ جیہڑا وچکار پھس گیا۔ اچھا، اوہدے کتے تے اوہ نیں جیہڑے ایہہ بھونکن۔ ہاں۔ سیانے نیں، اک سگرٹ وی پیندے۔ ایہہ سیانے بیانے کتے۔ او بھائی، ایدھر آ بھائی جوان، ایدھر آ۔ ایدھر آ۔ میں کہیا خان صاحب نے واجہ کڈھیا، اوہنوں بہال۔ نئیں، کرو گل ہن، ہن تہاڈے کول گل نئیں ہون ڈئی۔ کرو کداں ایہہ؟ اوئے اپنے اپنے علاقے چ سارے ای بھونکدے جے، ہن بھونکو۔ آ بھونکو بئی، توں وی بھونک، توں وی بھونک۔ اسیں تے میاں بھونک لاں گے تے توں ٹونکنا اے۔ نئیں، بھونکدا نئیں، پچھے تک وڈھے گا تہانوں۔ یار، توں بھونک تے نئیں، چپ رہو۔ یار، اک بندہ بھونک کے، میرے کہن دا مقصد اوہنے انعام لینا کہ تسیں نہ بھونکو۔ تینوں کنے پیسے ملے نیں بھونکن دے؟ ایہہ مینوں ملیا 6000 تے تینوں نئیں ملیا کجھ وی، ہیں؟ اوہو، بیگ۔ 6000۔ آجو، بہہ جاؤ بھٹی صاحب۔ آ جاؤ بھٹی صاحب، برائے نام بھٹیو۔ ایڈی ایہدی کنجری۔ میں تے اوہ واں کہ جیہڑا چوں چوں کرن ڈیا۔ متو ملی دا موچی آ، توں کی آ؟ بڑا تیرا لایا حساب میں، تلونڈی دا نائی اے توں۔ ساڈے کول طبلے دی ٹکوچلی۔ ہائے ہائے ماں۔ گراریاں، گراریاں تے فوٹو بنی ہوندی اے۔ اوئے میرے ربا۔ ایہناں نے سردی دے ڈر توں نئیں چادر لئی۔ ہاں۔ پاتیاں لین آئے نیں۔ کیا بات اے، سویر نوں پان دی بجائے ٹائل چ بن ڈہے ہوندے۔ اوہ واہ۔ اوہ کتے چپیڑاں صاف کر لو۔ ہاں۔ میں کہیا بٹ the منہ ایسا اے، انج کرو تے سکھ، انج کرو تے مسلمان۔ ماشاءاللہ۔ کیا کہنے بئی، کیا کہنے بئی، ہور کوئی گل ہے گی جیہڑی تاں تہاڈے کول رہ گئی؟ جے تسیں جانا تے کتوں ہو آؤ، میں ایتھے ای۔ اوکے فیر، اللہ حافظ۔ ہیلو جی۔ جی، ہیلو گائز، میں ہوں آپ کا ہوسٹ طاہر حسین شاہ اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ایک منٹ۔ تو آپ دیکھتے رہیں ایک منٹ کو اور لائک کریں، سبسکرائب کریں۔ اور ایسی آج ہم آئے ہیں قصور میں، تو یہاں قصور میں بھی بہت زیادہ، یہ بابے بلھے شاہ کا شہر ہے قصور، وہاں ہم آئے ہیں اور یہاں کے فنکار اور لاہور کے فنکاروں نے مل کر آپ کے لیے انٹرٹینمنٹ کا پروگرام جو ہے وہ ترتیب دیا۔ تو دیکھتے رہیے ایک منٹ۔